السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فأوحى إلى عبده ما أوحى فأوحى إلى عبده ما أوحى
ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عِندَ سِدْرَةِ الْمُنْتَهَى عِندَهَا جَنَّةُ الْمَأْوَى إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَى مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَى لقد رأى من آيات ربه الكبرى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 27ویں پارے چو سورہ نجم دے پہلے رکوع دی بابرکت آیات تلاوت کیتیاں نے. اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے. پچھلے خطبہ جمعہ دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے معراج دا کچھ حصہ عرض کیتا سی کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم مکے تو لے کے بیت المقدس تک گئے. اے سفر آپ دی سیر اللہ رب العالمین دیاں بہت بڑیاں نشانیاں چو ایک نشانی ہے. بیت المقدس تو لے کے پھر نبی اکرم صلی اللہ علیہ وسلم سدرۃ المنتہا تک گئے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ بیت المقدس جو نکل دیا ثم جیء بالمعراج اللہ رب العالمین دے حکم نال سیڑھی دا انتظام کیتا گیا. اے بھی رب العالمین دی اتنی بڑی قدرت کہ اتنا لمبا سفر 500 سال دا پہلے آسمان تک آنن فانن رب نے طے کرا دیتا. اللہ دی ذات نے قرآن کریم دے اندر تاں ہی یہ بیان کیتا ہے کہ اساں اپنے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی وڈیاں وڈیاں نشانیاں دکھائیاں نے اور یہ نشانی ہے کہ اتنا لمبا سفر آنا جانا سارے دا سارا رات دے تھوڑے جا حصے دے اندر ہی رب نے طے کرا دیتا. پہلے آسمان دا سفر
اگے دوجے آسمان دا، ہر آسمان دے درمیان رب دی ذات نے 500 سال دا سفر ہی رکھیا ہے، اور ہر آسمان دی موٹائی بھی 500 سال دی ہے۔ اتنا لمبا سفر جانا، پھر واپس مکے دے اندر آ جانا، رات دے تھوڑے جہ حصے دے اندر، اے اللہ رب العالمین دی بہت بڑی قدرت ہے ساڈا۔ اللہ تیری قدرت دی اتے کامل ایمان اور یقین ہے کہ تیری ذات اس تو اگے بھی جے میں چاہے کر سکتی ہے۔ پہلے آسمان تے پہنچے نے تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، پیارے جبریل علیہ السلام نے انج آسمان دے دروازے تے دستک دیتی ہے، اگے فرشتہ کھڑا ہے دربان، عرض کردہ من دقل باب، آسمان دا دروازہ کھٹکھٹان والا کون ہے؟ تے جناب جبریل علیہ السلام فرمان لگے، آنا جبریل ومائی محمد صلی اللہ علیہ وسلم۔ دربانہ جلدی دروازہ کھول دے، میں سید الملائکہ جبریل تے میرے نال سید الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ویکھ لو نا رب دیاں شاناں، سید الملائکہ سارے فرشتیاں دا سردار، اج آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سید الانبیاء دی سواری دی مہار پکڑن والے، لگام پکڑن والے سید الملائکہ جبریل علیہ السلام نے اللہ نے مقام دس دیتا ہے۔ سونیا مکے والے نہیں منتے، نہ منن۔ دیکھ لو تہاڈی خدمت دے اندر فرشتیاں دا سردار تے پہلے آسمان دا دروازہ کھلیا، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اگے جناب آدم علیہ السلام دی ملاقات ہون لگی ہے، تے انہاں دی ملاقات تو پہلے ایک فرشتہ جس دا نام حدیث دے اندر تاریخ تفسیر دے اندر اسماعیل آندا ہے، سامنے کھڑا ہے، تے 70,000 فرشتہ اس فرشتے دے 4 چفیرے نال کھڑا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے استقبال واسطے اے فرشتہ کنی عظمت والا ابن کثیر رحمت اللہ علیہ نے بیان کیتا ہے۔ 70,000 فرشتہ کھڑا ہے، انہاں دا سردار اسماعیل فرشتہ بھی کھڑا اگے، تے جڑا 70,000 فرشتہ پیچھے، انہاں دی کنی عظمت ہے۔ اللہ دی ذات نے ایک ایک فرشتے نو ایک ایک لاکھ فرشتے دے اتے اللہ نے حاکم مقرر کیتا ہویا ہے۔ اینے سردار فرشتے، اینے فرشتیاں دی اتے سرداری کرن والے آج استقبال کدا کر رہے نے؟ آمنہ دے در یتیم، آمنہ دے لال عبداللہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ عظمتاں دس رہے نے، اللہ شانہ دس رہے نے کہ سونیا ویکھ لے سارے فرشتیاں دے سردار تیرے استقبال واسطے میں کھڑے کر دیتے نے۔ ادھروں فارغ ہو کے سامنے دیکھیا کہ سیدنا آدم علیہ السلام بیٹھے ہوئے نے، پیارے پیغمبر علیہ السلام پوچھ دے نے جبریل من ہاذا، اے کیڑے بزرگ نے؟ تے جناب جبریل علیہ السلام نے دسیا اے اللہ دے نبی سیدنا آدم علیہ السلام نے۔ پیارے پیغمبر علیہ السلام اگاہ دے تے جناب آدم علیہ السلام بھی استقبال کر رہے نے، تے زبان چونکی کہہ رہے نے اب میرے آن والے بیٹے، میرے پیارے نبی بیٹے، تہاڈا آنا مبارک ہووے،
تہاڈا آسماناں دا سفر مبارک ہوے. جناب آدم علیہ الصلوۃ والسلام کہہ رہے نے مرحبا بالنبی صالح والابن صالح. نبی دا آنا مبارک ہوے، نیک بیٹے دا آنا مبارک ہوے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے سلام کیتا ہے، ملاقاتاں ہوئیاں تے دیکھ دیاں کی دیکھ رہے نے کہ پیارے آدم علیہ السلام اپنے دائیں طرف دیکھ دینے خوش ہوندے نے تے بائیں طرف دیکھ دینے تے اکھاں چوں آنسو جاری ہو گئے، پریشان ہو گئے. پاک پیغمبر علیہ السلام پوچھ رہے نے جبریل کولو کہ جبریل کی وجہ ابا جی آدم علیہ السلام دائیں طرف ویکھ رہے تے خوش ہو جاندے، چہرے تے مسکراہٹاں آ جاندیاں، چہرے تے رونقاں آ جاندیاں، تے کھبے پاسے بائیں طرف دیکھ دے نے تے رون لگ پیندے نے. جسم دے اتے کب کبھی تاری پریشانی دا عالم آ جاندا. اے دی کی وجہ ہے؟ تے جناب جبریل علیہ السلام نے پھر جواب دیتا ہے کہ آدم علیہ السلام جدوں اپنے دائیں طرف دیکھ دے نے سجے پاسے ویکھ دے نے، انہاں دے سامنے انہاں دی جنتی اولاد دیاں روحاں رب دکھاندے نے. دائیں طرف انہاں دی او اولاد جیڑی فرما بردار، جیڑی نیکیاں کرن والی، اللہ دے او دے نبیاں دی فرما بردار اولاد، او دیاں روحاں ویکھ کے خوش ہو جاندے نے. اللہ میری اینی اولاد جنت دی مالک بنے گی. تے جدوں نظراں پیندیاں نے کھبے پاسے، اللہ انہاں دی او اولاد دکھاندے نے کہ جیڑی اولاد قیامت دے دن جہنم دے اندر جائے گی. باپ نہ باپ اپنی نیک اولاد تے خوش ہوندا ہے، تے جے اولاد بگڑ جائے، غلط رستے تے چلی جائے تے باپ پریشان ہو جاندا ہے. رب اگے التجاواں بھی کردا ہے، اللہ اگے رو رو کے دعاواں بھی کردا ہے. آدم علیہ السلام دی اکھاں چوں اس واسطے آنسو کہ اللہ میری اینی اولاد جہنم چ چلی جائے گی. اور صحیح بخاری دی روایت ہے قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت قائم ہو جائے گی، آواز آئے گی یا آدم. اللہ آدم علیہ السلام نو بلان گے، اپنی عدالت دے اندر پیش کرن گے تے تھر تھر کمبدے ہوئے ابو البشر سیدنا آدم علیہ السلام عرض کر دینے اللہ جی کی حکم ہے. تے رب العالمین فرمان گے یا آدم اخرج باس النار. آدم جی انج کرو، اپنی اولاد چو جنتی وکھرے کر دیو، جہنمی وکھرے کر دیو. ایک ایسا رب دا فیصلہ ہے کہ کیڑا باپ ہے جڑا اپنی اولاد نو اگ دے اندر سٹے گا، لیکن حکم رب دا آ گیا. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آدم نبی سوال کر رہے نے اللہ کنے لوگ جنت جان گے تے کنے جہنم دے اندر جان گے. او جڑا آدم علیہ السلام دا روح دیکھ کے خوش ہونا تے رونا اج او دا اللہ دی ذات سارا ہی نتارا کرن لگے. پیارے آدم علیہ السلام نو حکم ہو جائے گا اخرج باس النار، اج جنتی وکھرے کر دیو، جہنمی وکھرے کر دیو. اج پتہ لگا ہے ابا جی آدم علیہ السلام کیوں رو رہے سن. تفاسیر دے اندر اے بات ملدی ہے، صحیح بخاری دے اندر بھی یہ بات موجود ہے. اللہ دی طرف حکم ہو جائے گا میرے پیارے آدم
1000 بندے وچوں ایک جنت دے اندر تے 999 جہنم دی طرف. میدان محشر دے اندر اے آوازہ آئے گا تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا او رب دا حکم کہ لوگوں اس دن نو یاد کر لو جس دن جوان جڑے دنیا تو گئے نے یوم یجعل الولدان شیبا جڑے بچے دنیا دے اندر بچپن دے اندر ماں باپ دی گودی دے اندر ہجے چلن پھرن دے قابل نہیں جڑے بچے اس حالت دے اندر دنیا تو فوت ہو گئے اے آوازہ سن کے انہاں تے بھی بڑھاپا طاری ہو جائے گا کہ کرے ساڈا نہ ہی نہ آ جائے حالانکہ انہاں دا کوئی گناہ نہیں کتی جنتی ہو بچے نے جڑے بلوغت تو پہلے دنیا تو چلے گئے لیکن رب العالمین دا حکم آ جائے گا اخرج باس النار میرے آدم آج اپنی اولاد نو آپ ہی جنتی جہنمی وکھرے کر دیو کیویں کرنگے رب دے قرآن نے اعلان فرمایا یورف المجرمون بسیماہم قیامت دے دن نیکاں دے چہرے چمک دے ہونگے تے مجرماں دے چہرے سیاہ ہو جانگے آج چمکا لے چہرے اپنے آج پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو 5 ٹائم وضو کر دیو اے تواڈے چہرے قیامت نو چمک دے ہونگے سونے نبی نے فرمایا میں بھی اپنی امت نو اس نشانی تو پہچانا گا تے آدم علیہ السلام بھی اس وضو والی نشانی تو پہچان کے اس امت دے نیکاں نو جنت وال چل دیں گے تے چوتھے بارے چ رب نے فیصلہ نہیں کر دیتا فرمایا یوم تبیض وجوہ وتسود وجوہ فاما الذین اسودت وجوہہم رب العالمین نے فرمایا قیامت رو کچھ چہرے سفید ہو جان گے کچھ سیاہ ہو جان گے جنتیاں دے چہرے 14ویں دے رات دے چند دی طرح چمکن گے آدم علیہ السلام جنت وال بھیجی جان گے تے جنہ دے چہرے سیاہ نے رب دا حکم ہوئے گا وامتاز الیوم ایھا المجرمون مجرمو اج مومنا تو وکھرے ہو جو تہاڈا انہاں نال کوئی کام نہیں اے فیصلہ آدم علیہ السلام کرن گے قیامت نو آقا مل کے اگے چلے گئے ابن کثیر رحمت اللہ علیہ نے بیان کیتا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام اس سفر دے اندر بڑیاں نشانیاں دیکھیاں اللہ دی ذات نے سفر دے اندر جنت دیاں وادیاں دکھائیاں جہنم دیاں وادیاں دکھائیاں پہلے آسمان تے ابا جی آدم علیہ السلام ملے دوسرے آسمان تے چلے گئے تے پاک پیغمبر علیہ السلام نے دوجے آسمان دے اتے جناب عیسیٰ علیہ السلام تے جناب یحییٰ علیہ السلام دی ملاقات ہوئی انہاں نال بھی الیکسلا ہوئی ہے انہاں نے مرحبا بالنبی صالح والاخ صالح کیا ہے کہ نیک نبی تے نیک بھائی دا ہونا مبارک ہوئے آقا تیسرے آسمان دی طرف چلے گئے تے پاک پیغمبر علیہ السلام تیسرے آسمان تے جدو پہنچے نے تے جناب یوسف علیہ السلام نال ملاقات ہو گئی آقا فرماندے نے جناب یوسف علیہ السلام نو اللہ نے جنہ اس دور دے اندر پوری دنیا نو حسن دیتا ہے اونا کلے جناب یوسف علیہ السلام نو حسن دے دیتا انہیں خوبصورت رب دے نبی انہیں بھی استقبال کیتا ہے کہ مرحبا بالنبی صالح والاخ صالح نیک نبی تے نیک بھائی دا ہونا مبارک ہوئے انہوں نے ملاقات کیتی ہے چوتھی آسمان تے چلے گئے اگے کی دیکھے ہے
کہ وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، اللہ قرآن دے اندر بیان کر دینے کہ ایسا جناب ادریس علیہ السلام نو بلند مقام تے پہنچایا، چوتھے اسمان تے جناب ادریس علیہ السلام ملے۔ انہاں بھی ہوئی بات کہی ہے، مرحبا بالنبی صالح والاخ صالح۔ پنجویں اسمان تے پہنچے نے، اگے کی دیکھ رہے نے؟ پاک پیغمبر علیہ السلام دی ملاقات سیدنا ہارون علیہ السلام نال ہو گئی۔ حضرت موسیٰ علیہ السلام دے وڈے بھائی جنہ واسطے پیارے موسیٰ علیہ السلام نے دعا کر کے رب دے کولوں نبوت لے کے دیتی ہے، انہاں بھی ہوئی بات کہی ہے، مرحبا بالنبی صالح والاخ صالح۔ اگلے چھٹی اسمان تے گئے نے تے پاک پیغمبر علیہ السلام نو جناب موسیٰ علیہ السلام مل پے، استقبال کیتا ہے، مرحبا بالنبی صالح والاخ صالح۔ نیک پائی دا آنا، نیک نبی دا آنا اج مبارک ہوئے۔ ملاقات ہوئی، اگے چلے گئے، ستویں اسمان تے پہنچے نے تے پیارے پیغمبر علیہ السلام دیکھ رہے نے جیویں زمین دے اتے بیت اللہ، ایویں ستویں اسمان دے اتے رب العالمین نے بیت اللہ دی صحت دے اتے ستویں اسمان دے اتے بھی ایک گھر بنایا جدا نام بیت المعمور ہے۔ ایک کیڑا گھر ہے؟ جیویں زمین تے اسی بیت اللہ دا طواف کرنے ہیں، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ستویں اسمان تے رب نے بیت المعمور بنا دیتا ہے، روزانہ رب دا 70,000 فرشتہ اس گھر دا طواف کردا ہے، جڑا ایک دفعہ طواف کر دیندا ہے قیامت تک دوبارہ او دی واری نہیں آئے گی۔ اینے فرشتے کہ ایک دفعہ 70,000 روز طواف کردا ہے تے جڑا ایک دفعہ کردا ہے قیامت تک دوبارہ او دی واری نہیں ہونی۔ تے مسئلہ پھر ایک اور سمجھا دیا، مومن کنا خوش نصیب ہے جدے سینے چ ایمان ہے، نبی دی سنت صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والا کنا عظیم ہے۔ اینے رب دے فرشتے سارے اے دے واسطے دعا کرن دے کہ جنہ فرشتیاں دی گنتی دا ہی پتہ نہیں کنے نے، اللہ ہی جاندا ہے۔ آسمانہ دی اتے بیٹھے اللہ دی عرش نے 4 چفیرے گھیرا پایا ہے تے قرآن نے کہا اے میرے سارے ہی فرشتے زمین دے اتے اینا نمازیاں واسطے، اینا روزے داراں واسطے، اینا ایمان والے واسطے میرے فرشتے رات دن دعا کر دے رہندے نے۔ اینی عظمت مومن دی، جے مومن ہے تے دعا ہے، جے مومن نہیں تے دعا بھی کوئی نہیں۔ دیکھیا جبریل علیہ السلام نو پوچھا جبریل اے کیڑی شخصیت ہے؟ تے جبریل علیہ السلام عرض کرتے نے ہاذا ابو کا ابراہیم علیہ السلام، اے تہاڈے ابا جی سیدنا ابراہیم علیہ السلام نے انج بیت المعمور نے ٹیک لائی ہے جیویں دنیا تے بیت اللہ نے ٹیک لاندے سن۔ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں کی دیکھ رہا ابا جی ابراہیم علیہ السلام دے دوالے چھوٹے چھوٹے بچے کھیل رہے نے، میں جا کے سلام کیتا ہے تے ابا جی ابراہیم علیہ السلام نے استقبال کیتا ہے تے نال ایک بات کہہ دیتی ہے مرحبا بالنبی صالح والابن صالح۔ اب میرے پیارے نیک بیٹے نیک نبی تہاڈا آنا مبارک ہوئے۔ کہنے لگے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم
تسی آئے ہو تہاڈا آنا مبارک ہوئے تے میرا ایک پیغام لے جو اپنی امت دے نام. واہ ربا تیرے نبی دی امت کنی عظمت والی ہے، تیرا نبی سونا کنی عظمت والا ہے. جناب ابراہیم علیہ السلام کہنے لگے اے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم جدو واپس جاؤ گے اپنی امت رو میرا سلام کہہ دیا جائے. ابراہیم پیغمبر نے علیہ السلام نے سلام بھیجا تے نال فرمان لگے اپنی امت نو کہا جے زمین جنت دی زمین بڑی زرخیز ہے، اینو آباد کرنے واسطے رب دی تسبیحات بہت زیادہ پڑھیا کرو. سبحان اللہ الحمدللہ اللہ اکبر. پھر خاص طور پہ لا حول ولا قوت الا باللہ اپنی امت نو آکھیا جے کثرت رب دا ذکر کرن، اللہ دی جنت بڑی زرخیز زمین والی ہے. فرمایا جبریل ہے چھوٹے بچے تے پیارے پیغمبر علیہ السلام نو جبریل نے جواب دیتا ہے سونیا اے او چھوٹے بچے جڑے بچپنے دے اندر اپنے ماں باپ نو جدائیاں دیکھ کے آ گئے، ماں باپ دی گودی خالی ہو گئی، او بچے دودھ پیندے جڑے بچپنے دے اندر ماں باپ نو جدائیاں دے کے آ گئے. اللہ دی ذات نے انہاں نو جناب ابراہیم علیہ السلام دی کفالت دے دیتا ہے. اے بچے ابراہیم علیہ السلام کو نے انہاں دیاں روحاں کنے عظمت والے نے مومنہ دے بچے. تے فرمایا اے ہوئی بچے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدے بچے بچپن دے اندر اللہ کول پہنچ گئے آقا فرماتے نے انہاں دا صدمہ تے برداشت کرنا پوے گا، لیکن مومنہ قیامت دے دن جنت دے دروازے تے بچے تیرے استقبال واسطے کھڑے ہون گے. اور ایک روایت صحیح بخاری دے اندر او بچہ جدے چ روح پھونکی گئی ہے ہجے نہ تمام ہے، فرمایا حمل ساقط ہو گیا. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا حتی سکتا او بچہ جیڑا نا تمام دنیا تے آیا تے چلا گیا. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا رب نال جھگڑ کے قیامت دے دن اپنے ماں باپ نو جنت دے اندر لے کے جائے گا. ربا میرے ماں باپ نو جنت دے انہوں نے کتنا بڑا تیری رضا واسطے صبر کیتا سی. پیارے نبی علیہ السلام نے اے سارا کچھ دیکھے ہے اور اگے کی چیزاں دیکھیاں نے. پیارے پیغمبر علیہ السلام جبریل آپ نو لے کے جنت دی سیر کرائیے، جہنم دیا وادیاں دکھائیاں. آقا فرماتے نے میں کی دیکھ رہا، اچانک میرے سامنے ایک ایسی وادی آ گئی، بہترین گوشت پہ ہے، دوسرے پاسے بدبودار گوشت ہے، بڑے بڑے عقل مند سمجھدار جڑے نظر آ رہے ہیں اور گلیا سڑیا گوشت کھان رہے نے وہ چنگے گوشت دے نیڑے نہیں جاندے. تے پوچھا جبریل کون لوگ نے؟ آقا اے او بد نصیب نے جنہ واسطے دنیا دے اندر اللہ نے پاکیزہ حلال نعمتاں رکھیاں سن، لیکن انہوں نے اللہ دی اس حلال رزق نو حرام کر کے کھادا ہے، حلال دے نیڑے نہیں گئے، حرام دی طرف چلے گئے نے. جنہ حلال نو چھوڑ کے حرام کھادا ہے انہاں دا منظر ویکھ لو. دوستو اللہ نے جیڑی قسمت بندے دی لکھ دیتی انہوں کوئی بدل نہیں سکتا. جیڑا تہاڈا رزق ہے میں نہیں کھا سکتا، جیڑا رب نے میری قسمت لکھ دیتا ہے ساری دنیا کٹھی ہو جا انہوں کھا ہی نہیں سکتی. جان بوجھ کے بندہ دودھ پانی پا کے حلال نو حرام کر دیتا ہے. اللہ نے حلال روزی دیتی ہے، کٹ تولے ہے
ڈنڈی مار دیتی ہے، گوشت تولن لگیا، چینی تولن لگیا، کنا کو فرق پی جائے گا؟ حلال نو حرام کر دیتا ہے، حلال چیز بیچ رہا ہے لیکن کمائی حرام ہو گئی ہے۔ میرے نبی نے تے اتنا بھی برداشت نہیں سی کیتا، منڈی چ گئے، رات نو بارش ہوئی سی تے بڑی سکی کنک، نبی علیہ السلام نے جی گندم تے اپنا ہاتھ داخل کیتا، اتنے سکی تے تھلیوں گلے دانے نکل آئے۔ آپ نے فرمایا ایک ہی آقا راتی بارش ہوئی سی میں گلی تھلے کر دیتی ہے تے سکے اتنے کر دیتے نے۔ آقا نے کی فرمایا؟ من غشنا فلیسا منا، جیڑا دھوکھا کرے گا میری امت دے نال او میری امت دے وچوں ہے ہی کوئی نہیں۔ ویکھ لو کنے دھوکے نے مسلمان نے، سیباں دی پیٹی لے وہ اتنے کی یہ تھلیوں گند نکلے گا، کوئی شے لے وہ، اے دھوکھے بازی ہے، شریعت نے انہوں حرام کر دیتا ہے۔ آقا فرماتے نے تھوڑا جا اگے ہویا ہے انسان نے، لیکن انہوں دے ہوٹھ اینے لمبے تھلے لمک رہے نے جویں اونٹ دے ہوندے۔ جبریل کون لوگ نے؟ تے جبریل علیہ السلام آندے نے اور آقا دیکھ رہے نے، انہوں دے ہوٹھ کٹ کٹ کے نا جڑے لمبے نے، تے فرشتے انہوں نے اگ چ تپا تپا کے گرم انگارے بنا کے انہوں دے منہ چ ڈال رہے ہیں۔ تے فرمایا اندر آنتریاں جلدیاں جا رہی نے اور دوسرے رستے نکل رہے نے، چیخو پکار کر رہے نے۔ آقا نے جبریل کون نے؟ جبریل عرض کرتے نے ہا اولائے، اللہ دے رسول اسلام اے او لوگ نے جنہ نے الذین یاکلون اموال الیتامی ظلما، جنہ دنیا دی اتے یتیماں تے ظلم کر کے انہاں دے مال ہضم کیتے نے، اج رب دی ذات نے سزا دے دیتی ہے۔ یتیم رلدے رہ جان، کھا جاندے نے سارا کچھ۔ نبی علیہ السلام نے فرمایا میں دیکھیا چیخ دے پکار رہنے، کوئی انہاں دی فریاد سننے والا نہیں۔ اللہ تبارک و تعالی سانو انہاں گناہاں تو محفوظ فرمائے۔ باقی انشاءاللہ آئندہ جمعے دے اندر بڑیاں باتاں ہونیاں نے، اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ یتیماں دے سر دے اتے شفقت دا ہاتھ رکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ یتیماں نو کھوان دی توفیق عطا فرمائے، انہاں دے مال کھان دی اللہ توفیق نہ دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب